مبارک مومن لکھے جو محمد مصطفیٰ آیو مبارک مومن لکھے جو محمد مصطفیٰ آیو جان لکھے کرن روشن متھا نور خدا آیو جان لکھے کرن روشن متھا نور خدا آیو مبارک مومن لکھے جو محمد مصطفیٰ آیو مبارک مومن لکھے جو محمد مصطفیٰ آیو جتے جبرائیل جا پر تھا سڑن ان جا کھاگتے جتے جبرائیل جا پر تھا سڑن ان جا کھاگتے جتے جبرائیل جا پر تھا سڑن ان جا کھاگتے جتے جبرائیل جا پر تھا سڑن ان جا کھاگتے ملاقاتی خدا ساتھی امام الانبیاء آیو ملاقاتی خدا ساتھی امام الانبیاء آیو مبارک مومن کھے جو محمد مصطفیٰ آیو جی سرزمین ساری بیاباں ماں خیاباں تھی عرب جی سرزمین ساری بیاباں ماں خیاباں تھی عرب جی سرزمین ساری بیاباں ماں خیاباں تھی سکاون بھی تھیا ساوا جدہ خیر الورا آیو سکاون بھی تھیا ساوا جدہ خیر الورا آیو مبارک مومن کھیڈیو محمد مصطفیٰ آیو سبھی قرآن جا پارا پڑھی دس گور سان تابش سبھی قرآن جا پارا پڑھی دس گور سان تابش سبھی قرآن جا پارا پڑھی دس گور سان تابش سبھی قرآن جا پارا پڑھی دس گور سان تابش کتھے یاسین کتھے طہٰ کتھے تھی بڑھوایو کتھے یاسین کتھے طہٰ کتھے تھی وڈوہایو مبارک مومن کھے جو محمد مصطفیٰ آیو مبارک مومن کھے جو محمد مصطفیٰ آیو جانن کھے کرن روشن متھا نور خدا آیو مبارک مومن کھے جو محمد مصطفیٰ آیو